کچھ لوگ ایسے بھی اٹھ جائیں گے اس دنیا سے، کچھ ایسے بھی لوگ اٹھ جائیں گے اس دنیا سے جنہیں ڈھونڈنے نکلو گے مگر پا نہ سکو گے۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسیا۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہ دے ذریعے اے دین ساڈے تکر پہنچا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحب و عزیز ساتھیو، محترمہ مکرمہ معظمہ میری ماں اور بہنوں، اج دا عظیم الشان خطبہ جمعۃ المبارک جو کہ رمضان المبارک دا تیسرا جمعہ ہے اور 17واں روزہ ہے۔ کئی دوست نے کنہ دا تیسرا روزہ ہے، یعنی انہاں صرف جمعہ دا روزہ رکھنا ہوندہ ہے۔ دن انہاں دے بھی گزر گئے نے 17 تے جنہاں نے رکھے نے سارے روزے دن انہاں دے بھی گزر گئے نے۔ بڑے خوش قسمت ہو کہ اللہ پاک نے جمعہ دا دن دوبارہ دیکھنا نصیب فرمایا ہے۔ جس آیت مقدسہ نو تساں احباب دے گوش گزار کر چکے ہیں، سورت دا نام سورہ فتح، 26واں پارہ سورت دا ابتدائی مقام۔ اس دے اندر اللہ پاک نے اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ایک فتح دی خوشخبری سنائی ہے، جنہوں فتح مبین دے نال بولیا جاندہ ہے، اور فرمایا کہ اے میرا محبوبہ، جیڑے تواڈے تے تبرہ بازیاں کردے سن، الزام تراشیاں کردے سن، اے تانوں میں فتح دی خوشخبری سنا کے میں سارے توڑے تو چھڑے نے۔ آج دا دن 17 رمضان المبارک دا دن بڑا عظیم دن اسلام دے اندر۔ 17 رمضان نو 3 بڑے واقعات ہوئے نے۔ ایک تے اسلام دا پہلا مارکا غزوہ بدر، جی دے اندر 313 میرے نبی دے ساتھی اور 1000 دا لشکر ابو جہل دا سی۔ اللہ نے 313 نو میدان بدر دے اندر اللہ نے عظیم فتح عطا کر چھڑی۔ اور دوسرا، میری اور تہاڈی پیاری اماں جان ام المؤمنین
اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا، سب کہہ دو رضی اللہ تعالی عنہا، انہاں دی وفات بھی 17 رمضان نو ہی ہوئی، اور تیسری او فتح انا فتحنا لک فتحا مبینا، او عظیم شہر مکہ المکرمہ جیدے جیسا شہر اللہ نے کائنات تے بنایا ہی کوئی نہیں، اے او مکہ جتھے میرے محبوب نے نبوت تو پہلو 40 سال گزارے، اور نبوت ملن تو بعد 13 سالہ مکی دور دے اندر، یعنی 13 اور 40 53 سال امام الانبیاء نے مکہ المکرمہ دے اندر گزارے، جتھے بچپنا بھی گزریا، لڑکپن بھی گزری، اور بزرگی دے ایام بھی گزرے، اور انہاں کافراں نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو بڑیاں تکلیفاں دتیاں، بڑے دکھ پہنچائے، بڑیاں آزمائشاں آئیاں، اینے دکھ دیتے کہ انسان انہاں دی تفصیل اگر بیان کرنا چاہے او دے واسطے بڑا وقت چاہیے، اینیاں تکلیفاں دتیاں، 53 سال گزرے، تے آمنہ تے لال جناب محمد الرسول اللہ، یار سب کہہ دو صلی اللہ علیہ وسلم، اپنے گھر دے اندر موجود نے، انہاں کافراں دے ظلم اینے بڑھ چکے نے، رات دا ویلا ہے، انہاں میرے پیغمبر دے گھر نو گھیرا پایا ہویا ہے کہ اج اسی نعوذ باللہ اس نبوت دا دعویٰ کرنے والے نو ختم کر دینا ہے، نام و نشان مٹا دینا ہے، اس تو بڑا ظلم کی ہو سکتا ہے کہ انسان دی جان دے دشمن بن جان۔ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام ادھرو اپنے یار ابو بکر رضی اللہ تعالی عنہ نو اے پہلو ہی پیغام سنائے سن، اے ابو بکر اللہ نے پیغام بھیجا، آج میں تے تو مکے نو چھڑ کے چلے جانا ہے۔ او یارو، آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام گھر دے اندر نے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نو اپنے بستر تے لٹایا، کیسا منظر، رات دا ویلا ہے، کافر تلواراں لے کے میرے نبی دے گھر دا پہرا دے رہے نے کہ تہجد دے وقت نکلن گے، سارے قبیلے مل کے وہ حملہ کر دیں گے۔ اے اپنے منصوبے بنا رہے سن تے رحمان آسمان تے اپنا منصوبہ بنا رہا سی، اے اپنیاں تدبیراں بنا رہے سن، اور پھر اللہ پاک نے انہاں دے اس مکر و فریب نو، انہاں دیاں تدبیراں، انہاں دے منصوبیاں نو اور اپنے منصوبے نو قرآن بنا کے محمد دے سینے تے نازل کر چھڑیا۔ سورہ انفال اللہ فرماندے نے اِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا
لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکرون ویمکر اللہ واللہ خیر الماکرین۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب جی اے اپنے منصوبے بنا رہے نے میں اپنا منصوبہ بنا رہے ہیں عرش برین تے اے میرے محبوبہ انج کرنا اپنی مٹھی دے اندر روڑ للہ تیرا کام میں باہر نکلنا تے تیری زبان تے ہوئے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ سورہ یاسین دیاں تلاوتاں کرنیاں نے انج کر کے سٹ دینی ہے مٹھ کھول دینی ہے انہاں ساریاں نو انیاں نہ کر دیاں تے رب قدیر کنے کہنا ہے آمنہ دلال علیہ السلام نکلے نے اپنے گھر وچوں اللہ دی قسمیں جس جگہ تے انسان نے اپنا بچپن گزاریا ہوئے جس جگہ تے انسان نے اپنی بچپن دیاں او دن تے راتاں گزاریاں ہونے جتے انسان دی زندگی دے بڑے دن قیمتی 53 سال گزرے ہونے اونا جگہ نو چھڑنا بڑا ہی اوکھا ہوندا ہے بندہ تے مومن 10 دن کسے مسجد دے اندر اعتکاف بہ جائے اس مسجد نو چھڑن تے دل نہیں کردا بندہ کسے کرائے دے مکان دے اندر رہندا ہوئے اونو بندے نو اپنا مکان مل جائے بندہ کرائے دے مکان وچوں نکلن لگا بھی رون لگ پیندا ہے بندہ کہندا میں سے انہاں دیواراں دے اندر اپنی زندگی گزاری ہے میری زندگی دیاں بڑیاں قیمتی کھڑیاں اس مکان دے اندر گزریاں نے میرے آقا جی تو رات دا ویلا تے مکہ چھڑ کے جا رہے نے میرے آقا انج چل دیاں بیت اللہ دے کولوں گزر دے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ آقا بیت اللہ دے کولوں گزر دینے بیت اللہ دے کولوں گزر دینے بابے شمشام نے ترجمہ بڑا پیارا کیتا ہے آمنہ دلال رب دے گھر دے کولوں جدوں انج کر کے نظرہ میرے پیغمبر دیاں بیت اللہ وال پیندیاں نے خانہ کعبہ تے میرے پیغمبر دیاں نظرہ پیندیاں نے تے کہن والے کہندے نے کعبے وال ڈٹھا ہجروں نبی ربانے نے لے او رب دیا کرا میرے کوچ چلانے نے ایتھے زنانیاں تے بال ایانے نے کافران دے کوفر پیتی رت شریر دی چوک وشندی ڈٹھی جگان دے پیر دی میرے آقا دیاں آنکھاں چوں آنسو جاری نے میرے آقا خانہ کعبہ والوے کے رو رہنے تے میرے آقا دی زبان تو نکل دے چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں او رب دیا کرام چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں پاک خدا دے اگے کردہ نیازاں میں لوکاں دے کنی پانداں نیک آوازاں میں پر تیری اولاد نہیں نیک خبیر دی
چوک وسیندی ڈٹھی جگان دے پیر دی اے موڑ موڑ پہ ویکھن نالے میرے آقا انج بیت اللہ وال ویندے نے جویں بندہ بیت اللہ دا عمرہ کرن واسطے جاندا ہے حج کرن واسطے جاندا ہے آخری طواف کردا ہے تے حرم دے وچوں نکلدا ہے اللہ دی قسم مومن دا دل انج کر کے بیت اللہ وال کھچا ماردا جویں مقناطیس لوہے نو کھچدا ہے اپنی طرف میرے آقا نے بیت اللہ وال نظراں مار دے نے تے موڑ موڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں موڑ موڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں اللہ نے چک لیاں ایتھوں رزق دیاں ٹیریاں کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ہے بات تقدیر دی چوک وسیندی ڈٹھی جگان دے پیر دی میرے آقا فرماندے نے بیت اللہ اگر اللہ نو منظور ہویا تے دوبارہ زیارتاں ہو جان گیاں میرے آقا علیہ السلام مدینے ٹر جاندے نے 8 سال میرے آقا مدینہ المنورہ دے اندر رہے 8 سال میرے پیغمبر نے مدینہ المنورہ دے اندر گزارے میرے آقا علیہ السلام صلح حدیبیہ دے موقع آتے بیت اللہ دا عمرہ کرنے واسطے جا رہے ہیں کافران نے مشرکان نے مکے والیاں نے مکے دے اندر داخل نہیں ہون دیتا میرے آقا بیت اللہ دیاں جدائیاں دا غم لے کے میرے آقا واپس مدینے دے اندر چلے جاندے نے انہاں مشرکاں کافران نال چند شرطاں طے ہوندیاں نے عہد و پیمان ہوندے نے انہاں مکے والیاں نے انہاں شرطاں نو توڑ دیتا ہے عہد توڑ دیتا ہے تے آسمان تو آواز ہوندی ہے اے میرے پیارے پیغمبر انہاں نے عہد توڑ دیتا ہے تسی بھی اپنے جانے سارا نو نال لے لو 10,000 دا لشکر ہے رمضان دا مہینہ ہے میرے آقا علیہ السلام رمضان دے مہینے دے اندر 10,000 دا لشکر ہے میرے آقا علیہ السلام مکے دی طرف چڑھائیاں کر دیندے نے میرے پیغمبر دے جانے سارے میرے پیغمبر دے فداکار میرے پیغمبر دے منن والے میرے آقا علیہ السلام تو جانا قربان کرنے والے رمضان المبارک دا مہینہ ہے اوے پیروں ننگے تے ڈھڈوں بھکھے تے بدن دوالے اوے پیروں ننگے تے ڈھڈوں بھکھے بدن دوالے پر نال نبی دے توڑے جاون اینی نبی دے یار دے جانے سارے اوے نال نبی دے توڑے جاون او کارن جنگ شریران او بھوک لگے تے پتر درختان او بھوک لگے تے پتر درختان نال شتابی کھان دے پر جدوں ویکھن سونے نبی نو اوے سارے دکھ بھول جاندے ڈھڈوں بھکھے پیراں چ جُتی کوئی نہیں 8 سال تو بعد 10,000 دا لشکر میرے نبی دے نالے اے اوہی فتح ہے جی دا تذکرہ رب دے قرآن دے اندر اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا
نبی دے جانثار نے 10,000 دا لشکر میرے آقا علیہ الصلوۃ والسلام انج چڑھائیاں کر دیندے نے مکے والے میرے پیغمبر دے جانثار نال نال نے جا رہے نے مکے وال جا رہے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام ان صحابہ دے نال مشاورت کر رہے نے حاطب بن ابی بلتا ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی نے بدری صحابی نے لیکن اپنے خاندان دے بچاؤ دی خاطر انہاں نے نا ایک خط ایک عورت نو دے کے مکے والے نو اطلاع کر دیتی کہ تہاڈی خیر کوئی نہیں آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم 10,000 دا لشکر لے کے مکے تے چڑھائی کرن لگے یعنی راز فاش کرن لگے وہ عورت اپنی چٹیا دے اندر وہ رکا لے کے تے مکے وال جا رہی ہے ادھر اللہ پاک نے وحی دے ذریعے اپنے محبوب نو آگاہ کر دیتا ہے کہ محبوبہ ایک عورت آ رہی ہے حاطب بن ابی بلتا نے خط دیتا ہے رکا دیتا ہے تے او دا خیال کر لو فلاں جگہ تے عورت ملے گی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت علی حضرت مقداد حضرت زبیر نو بلایا فرمایا جاؤ بھئی روضہ خاخ ایک جگہ دا نام ہے اس جگہ تے تو انہوں ایک عورت ملے گی او دے کول ایک خط ہے او رکا ہے او لے کے آؤ تے عورت نو بھی گرفتار کر لو نبی دے یار گئے روضہ خاخ مقام تے پہنچے اگوں وہ بی بی بھی اپنی سواری تے سوار ہے حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرماندے نے بھی وہ رکا دے دے کہندی ہے میرے کول کوئی رکا نہیں حضرت علی فرماندے نے جگہ بھی او یہ عورت بھی ہے ٹائم بھی او ہے تے دسن والے آمنہ دے لال محمد نے کہندے نے بی بی تو غلط ہو سکنی ہے آمنہ دی لال دی زبان تو کوئی غلط نہیں نکل سکتا کیونکہ میرے اللہ دا قرآن کہہ رہا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن پھر کہہ دے او میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں او دل نبی دے نظارے کولم رجدا ہی نہیں حضرت علی فرماندے نے اے ہو ہی نہیں سکدا حضرت علی فرماندے نے یا رکا دے دے یا تیرے کپڑے اتار دیں گے رکا دے دے انج کر کے بی بی اپنی چٹیا دے وچوں رکا کٹ کے حضرت علی دے ہاتھ دے اندر دے دیندی ہے میرے نبی دا پروانہ چانے سارے علی کہندے نے بی بی تینوں کیا سی آمنہ دے لال نے صحیح دسے آئے پہلو ہی دے دیندی ادھر میرے آقا اپنے جانے سارا نو لے گئے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے فداکارا نو لے گئے مکہ المکرمہ دے اندر داخل ہو رہے ہیں میرے نبی دے ایک پروانہ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے الیوم یوم الملحمہ آج انہاں دے چھوڑے لا دیاں گے آج انہاں دی اٹنل اٹ وجا دینی ہے آج بدلے لین دا دینا گیا ہے آج انہاں کافرہ دیاں توڑاں پٹھ دینیاں نے انہاں نے بڑے ظلم کیتے نے انہاں ساڑے نبی نو بڑا پریشان کیتا ہے انہاں ساڑے نبی تے بڑیاں زیادتیاں کیتیاں نے 10,000 دا لشکر 17 رمضان 8 ہجری 17واں روزہ رمضان دا آج بھی 17 رمضان میرے آقا علیہ الصلوۃ والسلام اسلامی لشکر لے گئے انج کر کے جنہوں مکے دے اندر داخل ہو رہے ہیں صحابہ دیاں تیوڑیاں بدلیاں نے ایک میرے نبی دا یار آ کے کہندا ہے اللہ دے نبی جی تہاڈا ساتھ پیا کہندا ہے الیوم یوم
یوم الملحمہ اج انہاں دے چھوڑے لا دینے نے اج انہاں کولوں گن گن کے بدلے لینے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے نہیں یہ ساڈیاں صفتاں نہیں مومن دی پہچان نہیں بلکہ مومن دی شان ہے الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ مومن دی شان ہے مومن اوکھا ہوئے سوکھا ہوئے خرچ کردہ ہے کدھر رستے دے اندر سارے بولو کدھر رستے دے اندر پاویں مال ہوئے تے پاویں نہ ہوئے جنی اللہ نو توفیق دے وے اور کھلے دل دے نال اپنے رب دے رستے دے اندر خرچ کردہ ہے اور پھر لوگاں نو معاف کر دیندہ ہے لوگاں دے اندر بڑیاں ظلم زیادتیاں ہوتی نظر دے اندر ہوندیاں نے لیکن وہ کہندا میں انہاں نو معاف کر دیتا ہے کیونکہ جیڑا لوگاں نو معاف کر دیندا ہے اللہ او دے نال محبت کرن لگ پیندا ہے اللہ او دے نال پیار کرن لگ پیندا ہے۔ مومن دی پہچان ہے کہ مومن دے اندر برداشت ہوندی ہے اسی تے ایک منٹ تے پہلو ہی اپنے آپ تو باہر ہو جانے ہیں لیکن بعد دے اندر پھر پریشان ہونے ہیں بھی اے الفاظ مینوں نہیں سی بولنے چاہیے اوے اب کیا پچھتا ہے جب چگ گئیں چڑیاں کھیت پہلو ہی ایسا بولو پہلو تولو تے پھر بولو۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ سب کہہ دو صلی اللہ علیہ وسلم جدو مکے دے اندر داخل ہو رہے ہیں صحابہ نے کیا آج ویکھی جائے گی اسی بھی اگر ساڑھے تے زیادہ ہوئی ہیں تو کوئی ایک وقت آ جائے اسی کہنے ہیں بھی ہون داڑ تھلے آیا ہی لہا لواں گا گن گن کے بدلے لیکن میرے نبی علیہ الصلوۃ والسلام وما ارسلناک الا رحمۃ للعالمین لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم ویتیم حسین جمیل کریم یتیم حسین جمیل کریم حریص علیکم رؤوف الرحیم مسمل مدثر معلا مقام ایسے نبی پہ ہو لاکھوں سلام۔ میرے آقا فرماندے نے صحابہ نہیں الیوم یوم الملحمہ اج بدلے لین دے دن نہیں بلکہ میرے تے تواڈے پیر و مرشد اعلان کر دیندے نے اعلان کر دیو جڑا حرم دے اندر آ جائے انہوں کچھ نہیں کہنا جڑا ابو سفیان دے گھر چلا جائے انہوں بھی معاف کر دینا ہے جڑا اپنے ہتھیار سٹ دے وے انہوں بھی معاف کر دینا ہے جڑا اگے لگ کے نس جائے انہوں بھی معاف کر دینا ہے بچیاں نو کچھ نہیں کہنا عورتاں نو کچھ نہیں کہنا بزرگاں نو کچھ نہیں کہنا نبی دا پروانہ کہنا ہے سونیاں سیدھی طرح ہی کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا سیدھی طرح کہہ دیو بھی حرم چاہیا انہوں بھی کچھ نہیں کہنا جڑا ابو سفیان دے گھر چلا گیا انہوں بھی کچھ نہیں کہنا بچیاں نو بھی کچھ نہیں کہنا بیبیاں نو بھی کچھ نہیں کہنا بزرگاں نو بھی کچھ نہیں کہنا جڑے ہتھیار سٹ دے وے انہوں بھی کچھ نہیں کہنا تے سونیا پھر کنوں کچھ کہنا ہے تسی دس دیو ہائے ہائے میں قربان جاواں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام ان کر کے جدوں مکے دے اندر داخل ہوندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام حرم دے اندر نے ان کر کے میرے آقا بیت اللہ دے اندر مسجد حرام دے اندر داخل ہوندے نے سب تو پہلو میرے آقا حجر اسود نو بوسا دیندے نے اللہ سانو بھی توفیق دے دے اللہ حجر اسود نو جا کے بوسا دینے دی توفیق دے دے اوہ حجر اسود نو کسے سوال کیتا
تیرا رنگ کیوں اینا کالا ہے. میرے آقا حجر اسود نو بوسا دے رہے نے. اوے حجر اسود نو کسے نے سوال کیتا تیرا رنگ کیوں اینا کالا ہے. او تیرے اندر کیڑی خوبی تینو چومدا کل زمانہ ہے. اوے حجر اسود اگوں جواب دیتا او میری شان تے سب تو آلہ ہے. او مینوں ساری دنیا تاں چم دی مینوں چم گیا کملی والا کر کے میرے آقا حرم دے اندر داخل ہوئے نے. بیت اللہ دے اندر داخل ہو کے میرے آقا علیہ السلام حجر اسود نو بوسا دین دے نے. میرے آقا انج کر کے اپنی اونٹنی تے سوار نے. میرے آقا علیہ السلام اترے حجر اسود نو بوسا دیتا ہے. میرے آقا نالے بیت اللہ دے اردا گرد جڑے بت رکھے ہوئے نے بیت اللہ دی چھت دے اتے جڑے بت رکھے نے 360 میرے آقا انج کر کے اپنے جناب ایسے سوٹے دے نال کمان دے نال میرے آقا نالے انہوں گرائی جا رہے نے. نالے میرے آقا پڑھ دینے کل جال حق وزاق الباطل ان الباطل کان زہوقا. حق آ گیا ہے تے باطل چلا گیا ہے. تے باطل نے جانا ہی جانا ہے تے حق نے آنا ہی آنا ہے. آج بھی دنیا تے انشاءاللہ ہمیشہ حق ہی غالب رہندا ہے. نہ جھوٹے دی کوئی عزت ہوندی ہے نہ جھوٹے دا کوئی وقار تے روب تے دبدبا ہوندا ہے. جیڑا بندہ سچ بولدا ہے پاویں دیر آئے درست آئے ہمیشہ سچ دی فتح ہوندی ہے. میرے آقا علیہ السلام انہاں نوں گرایا ہے. میرے آقا علیہ السلام انہاں نوں جناب انہاں بتاں نوں گرا کے بیت اللہ تو جناب انہاں بتاں تو پاک کر دیندے نے. میرے آقا اپنی اونٹنی تے بہ جاندے نے. میرے آقا بیت اللہ دا طواف کردے نے. نالے پڑھدے نے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. اچھی کہہ دیو کہ تانوں بار بار کیوں یاد کرانا پیندا. روزہ بہت تے نہیں لگا زور تے میرا پہ لگدا ہے. او یارو میرے آقا اپنی اونٹنی تے بیٹھ کے بیت اللہ دا طواف کردے نے. بیت اللہ دا طواف کرن تو بعد میرے آقا فرماندے نے کتھے وے عثمان بن طلحہ بھائی. اے او عثمان بن طلحہ جیدے کولوں میرے آقا علیہ السلام نے ایک دن چابیاں منگیاں سن. او عثمان ہے مینوں بیت اللہ دیاں چابیاں دے دے. تو عثمان بن طلحہ نے کہا سی مکے دے حقیر تو حقیر بندے نوں چابیاں مل سکدیاں نے پر محمد تینوں نہیں مل سکدیاں. تے میرے محبوب نے کہا سی او عثمان بن طلحہ ایک وقت آئے گا بیت اللہ دیاں چابیاں میں محمد دے ہاتھ اندر ہون گیاں. آج وہ وقت آیا تو میرے آقا نے انج کر کے چابیاں پکڑیاں نے بیت اللہ دا دروازہ کھولیا. خانہ کعبہ دا خانہ کعبہ دا دروازہ کھول کے میرے آقا خانہ کعبہ دے اندر داخل ہوندے نے. اندر حضرت اسماعیل تے حضرت ابراہیم علیہ السلام دیاں تصویراں لگیاں نے. انہاں دے ہاتھ دے اندر فالاں دتیاں ہوئیاں نے. میرے آقا فرماندے نے انہاں مشرکاں نے یہ تباہ و برباد ہو جان. حضرت اسماعیل اور میرے ابا جان ابراہیم نے تے کدی فال کڈی نہیں سی. اج بھی مسلمان جڑا توتیاں دے کولوں جا کے فالاں کڈا رہے ہیں. اے سڑک تے فٹ پاتھ تے بیٹھے نے کہندا چھڈ میاں مٹھو نو
ایک کی ساڈی فال کٹدا ہے یا اپنا ہاتھ دکھاندے نے اوے مومن دی یہ شان تے پہچان نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام یہ تصویراں اتار دے نے اور ایک کبوتری دا مجسمہ بھی بنے میرے آقا علیہ الصلوۃ والسلام یہ جڑا کبوتری دا مجسمہ خانہ کعبہ دے اندر انہاں مشرکاں نے بنایا انہوں بھی میرے آقا کرام دینے میرے آقا علیہ الصلوۃ والسلام بیت اللہ دے اندر خانہ کعبہ دے اندر نمازاں پڑھ دینے میرے آقا نماز پڑھ دینے جدو نماز پڑھ کے میرے آقا بیت اللہ دے دروازے تے آمدے نے میرے آقا انج بیت اللہ دے دہلیز تے کھڑے ہو جاندے نے میرے آقا انج اپنے دونوں ہتھاں دے نال بیت اللہ دے بازواں نو پکڑ لیندے نے اے دہلیزاں نو پکڑ لیندے نے سینے جے کر کے کھچا کھچ پریا ہویا میرے آقا علیہ الصلوۃ والسلام بیت اللہ دی دہلیز تے کھڑے نے 2000 بندہ سامنے بیت اللہ دے حرم دے اندر بیت اللہ دے سین دے اندر بڑیاں جناب اوتھے رونقاں لگیاں نے تے سر چکائے ہوئے نے گردناں چکائیاں ہوئیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں چوں آنسو نکل رہے نے او رب دے قرآن دیاں آیتاں یاد آ گئیاں نے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا آج اللہ نے فتح دے چھڑیے کیسا منظر ہونا ہے یار ذرا تصورات دے اندر آ کے سوچ جدو جنہاں نے میرے نبی نو چابیاں نہیں دیتیاں میرے محبوب نو مار دے سن مکہ چھٹن تے مجبور کر دیتا ہے آج انج نظراں چکائیاں نے تے بیت اللہ دے سین اندر کھڑے نے تے میرے نبی 2000 ہوئے تے 10,000 میرے نبی دے یار نے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُم بِإِحْسَانٍ رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم میرے آقا انہیں بیت اللہ دے اندر کھڑے نے اللہ تعالیٰ بھی سارا نو مکے لے جائے میرے نبی نو او وقت یاد آیا جدو میرے آقا مڑ مڑ کے بیت اللہ والے ویندے سن تے نالے روندے سن کہ پتہ نہیں دوبارہ اتھے آیا جانا ہے کہ نہیں آیا جانا جویں آج حاجی ماشاءاللہ کئی اتھے حجاج کرام اور زائرین جڑے عمرہ کر کے آئے نے اللہ انہوں نے دوبارہ لے جائے نہ میں اچھی نہ آکھا جے کتے گل بن نہ جائے اللہ انہوں سارے نو دوبارہ لے جائے تے جڑے نہیں گئے اللہ انہوں نے بھی لے جائے اللہ دی قسم اٹھا کے کہنا ممبر نبی تے کھڑا جدو بندہ آخری طواف کر کے نکل دے شاید ہی کوئی بندہ ہونا ہے جدیاں اکھاں دے وچوں زارو کتار آنسو نہیں نکل دے اور او دے دل دے اندر ایک خیالات ہوندے نے پتہ نہیں دوبارہ آنا ہے کہ نہیں آنا ساڈی جماعت دے ایک شاعر گزرے نے تواڈے کول یہ انو آنا انہاں دا نام سی بابا عبدالصمد سب کہہ دو رحمت اللہ علیہ سب کہہ دو رحمت اللہ علیہ بڑا جناب انہوں نے نقشہ کھچیا بڑا پیارا کہندے نے جدو بندہ بیت اللہ دے وچوں عمرہ کر کے آخری طواف کر کے نکلدا ہے نا تے بڑا انداز سی انہاں دا کہندے نے جدو مکہ مدینہ پھر کے میں وطن والے چت چاواں گا میں کعبہ تے مسجد نبوی نو پیچھا مڑ مڑ جفیاں پاواں گا جدو مکہ مدینہ پھر کے وطن والے چت چاواں گا میں کعبہ تے مسجد نبوی نو پیچھا مڑ مڑ جفیاں پاواں گا آکھاں رب دے گھر کول جا کے نالے پاک غلاف نو ہاتھ لا کے آکھاں رب دے گھر کول جا کے نالے پاک غلاف
نو ہاتھ لا کے چم چم سینے لا لا کے ایک آخری عرض سناواں گا میں جدو مکہ مدینہ پھر کے وطن والے چت چاواں گا میں کعبہ تے مسجد نبوی نو پیچھا مڑ مڑ جفیاں پاواں گا دل کردا ہے کعبہ نہ چھوڑا تینوں ویکھدا رواں نہ مکھ موڑا دل کردا ہے کعبہ نہ چھوڑا تینوں ویکھدا رواں نہ مکھ موڑا تینوں دل دیاں کول سناواں گا میں پھر بابا جی کہندے نے میرے وطن تے وال میرے باپ تے مائی کچھ بھینا برا جنی اولاد میں جنی جائیں جدو انہاں نو میں ترساواں گا کہندے نے جدوں پیچھے اولاد جڑی ہے والدین عزیز رشتہ دار نے جدوں فون کردے نے اپنے حاجی نو حاجی ہوتے بیت اللہ دے نظارے دسدا ہے گھر والے نو کہندا میں تانوں کی دساں تے کنیاں بہاراں نے نہ دن دا پتہ لگدا ہے نہ رات دا پتہ لگدا ہے اوتے تے قرآن سن کے بندہ خدا نہ خاصا کر اگ بھی جائے لیکن حرم دے اندر جدوں قرآن دیاں تلاوتاں ہوندیاں نے بندے دا دل کردا امام پڑھدا جائے تے میں قرآن سندا جاواں اپنے گھر والیاں نو گلاں سناندا ہے کہندا مینوں جدوں کرو ٹریندے نے اس دن دے پہ مگروں ویندے نے جدوں گھر والے حاجی نو ایئرپورٹ تو الوداع کر کے آندے نے کہندا مینوں جدوں کرو ٹریندے نے اس دن دے مگروں پہ ویندے نے اس دن دے مگروں خبراں پہ لیندے نے کدوں حاجی حج تو آویں گا کہ کہندے نے میں چھٹی لے کے رب نگینے تو روندا نکلاں گا مکے مدینے تو او چھٹی لے کے میں رب نگینے تو روندا نکلاں گا مکے مدینے تو دکھ جریا نہیں جانا سینے تو پیچھا مڑ مڑ چھاتیاں ماراں گا جدوں مکہ مدینہ پھر کے وطن والے چت چاواں گا میں جدوں مکے مدینے تو پھٹنا ہے دل نال جدائیاں دے ٹوٹنا ہے جدوں مکے مدینے تو پھٹنا ہے دل نال جدائیاں دے ٹوٹنا ہے کدی بیٹھنا تے کدی اٹھنا ہے جدے تک گھبراواں گا میں اگے بابا جی کہندے نے جدوں لاہور آ کے لینا ہے اگوں ول پینا وطن دیاں سجنا ہے جدوں لاہور آ کے اترنا ہے میں لاہور آ کے لینا ہے اگوں مل پینا مینوں وطن دیاں سجنا ہے اوے عبدل سمتا اوے عبدل سمتا ہن کیوں بھجنا ہے او گھر وچ پھر قدم ٹکاواں گا میں جدوں مکہ مدینہ پھر کے وطن والے چت چاواں گا میں کعبہ تے مسجد نبوی نو پیچھا مڑ مڑ جفیاں پاواں گا میرے آقا نے بیت اللہ دے بازو پکڑ کے کھڑے ہو جاندے نے میرے آقا فرماندے نے او مکے دیو چودھریو او مکے دیو سردارو مینوں اے دسو میں اج تواڈے نال کی سلوک کرنا ہے مینوں تواڈا ایک ایک دکھ یاد ہے مینوں او بھی دن یاد نے جدوں تسی میرے گلے دے اندر صافہ پا کے مینوں پا دیتا جی مینوں او بھی دکھ یاد ہے جدن مینوں تے میریاں بیٹیاں نو شب ابی طالب دے اندر قید کر دیتا میریاں بیٹیاں تے میرے یار انہاں درختاں دے پتے کھاندے رہے او مکے دے او چودھریو مینوں او بھی دن یاد ہے جدوں میرے خبیب نو تنیم چوک دے اندر سولی تے لٹکا دیتا گیا او مینوں او بھی دن یاد ہے جدوں میریاں بیٹیاں نو طلاقاں دے دتیاں گئیاں اے مکے والیاں نے نظراں چکائیاں نے میرے نبی دے یاراں دی اکھاں چوں
آنسو جاری نے میرے آقا دیاں اکھاں ڈول رہیاں نے میرے آقا انہاں دے دکھ گن گن کے دس رہے نے میرے آقا فرماتے نے دسو اوے دسو مینوں تہاڈا ایک ایک دکھ یاد ہے مینوں وہ بھی دن یاد ہے جدن میری سنہراں دیاں اکھیاں کڈ دتیاں گئیاں مینوں تہاڈا وہ بھی دکھ یاد ہے جدن میری سمیہ دے دو ٹکڑے کر دیتے گئے مینوں تہاڈا ایک ایک دن تے ایک ایک دکھ تے او مصیبتاں یاد نے دسو میں اج تہاڈے نال کی سلوک کرنا ہے میرے آقا نے بیت اللہ دی دہلیز تے چڑھ کے کھڑے نے اے مکے والے سارے نظراں چکائیاں نے تے کہندے نے تو بھی کریم ہے تے تیرا باپ بھی کریم ہے تیرا بھائی بھی کریم ہے میرے آقا نالے رو رہے نے کیسا منظر ہوئے گا ان کر کے میرے آقا علیہ السلام میرے آقا علیہ السلام انہاں اپنے پرانے دشمناں دے سامنے بول رہے نے انہیں کر کے نظراں چکائیاں نے کہندے نے سونیا تو بھی کریم نے تے تیرا باپ بھی کریم ہے تسی تے کریمہ دا خاندان جے میرے نبی دی سمندر رحمت دا سمندر ٹھاٹھ وچ آ جاندا ہے میرے آقا فرماندے نے دسو میں تواڈے نال کی سلوک کرنا ہے کہندے نے نہیں سانو پتہ ہے تواڈا دل بڑا نرم ہے میرے آقا فرماندے نے لا تشریف علیکم اليوم او مکے والے جی میرے ویر یوسف نے اپنے پائیاں نو معاف کیتا سی جاؤ میں تانوں ساریاں نو میں محمد نے اج معاف کر چھڈے آئے ساڈے ورگا کوئی ہوندا انہیں کہنا سی آج ہی تے بدلہ لین دا دن آیا ہے لیکن میرے پیغمبر دا اخلاق میرے پیغمبر دی رحمت ہائے ہائے ساڑی جماعت دے مایا ناز خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب رحمت اللہ علیہ دنیا تو رحلت فرما گیا ہے اور اونا دا ایک ایک لفظ وہ شعر بڑا پڑھ دے ہوندے سن کچھ ایسے بھی لوگ اٹھ جائیں گے اس دنیا سے جنہیں ڈھونڈنے نکلو گے مگر پا نہ سکو گے میں کلیوں کو سینے کا لہو دے کے چلا ہوں صدیوں مجھے گلشن کی فضا یاد کرے گی ہائے کیسا انداز اللہ نے دیتا سی تے قرآن پڑھنا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ میرے قاری دی قبر نو جنت دے باغاں دے وچوں باغ بنا دے یار اچھی آمین کہہ دے ہو اللہ میرا قاری جتھے جا کے قبر دے اندر لیٹے اللہ ہے تے اندھیری کوٹھڑی ہے اللہ انہوں اپنے نور دے نال منور فرما دیں اللہ جتھے جتھے قرآن پڑھے ہے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم ہائے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذْ انتبذت من أهلها مكانا شرقيا اللہ دی قسمیں رات دا پتہ لگا ہے انہا دل دکھی ہے لیکن موت دے فیصلے بڑے اٹل نے اے موت نے ویکھ دی کہ اے دی ضرورت پچھلے انو ہے کہ نہیں ہے خدا دی قسمیں قاری صاحب دا اکثر
اچھی عظمت ہے امی عائشہ دی، اے اچھی عظمت ہے امی عائشہ دی، جیڑی ہر مومن دی ماں دسے، اچھی عظمت ہے امی عائشہ دی۔ قاری صاحب نے کہنا میری تواڈی امی اماں جان عائشہ، اللہ میں تیریاں قدرتاں دے قربان جاواں، تو جوڑ بھی ایسے بنا دیتے نے۔ 17 رمضان نو امی عائشہ دا بھی انتقال ہویا ہے تے ساری زندگی ممبر و محراب دے اندر امی عائشہ دے گن گان والا کاری فقیر کاریم، ساری زندگی امی عائشہ دیاں عظمتاں دے چنڈے گڈن والا کاری، 17 رمضان نو اللہ نو پیارا ہو گیا ہے۔ اوہ اللہ دی قسمیں کوئی پوچھے گا زندگی دے اندر قاری صاحب کیڑے دن فوت ہوئے نے، بندے کہن گے جدن میری ماں عائشہ فوت ہوئی ہے اسے دن قاری عبدالحفیظ بھی فوت ہویا ہے۔ آنا میرے ویر میرے برادر رمضان دا مہینہ ہی، آنا تمہیں رب نال صلح کر لے، اوہ یا تو بھی نیکاں دے لڑ لگ جا، اللہ تیری داستان بھی زندہ رکھے گا، اللہ تیرا نام بھی زندہ رکھے گا۔ میرے آقا علیہ السلام بیت اللہ دی دہلیز تے کھڑے نے، لا تشریف علیکم اليوم، جاؤ میں تو انو آج سارے نو معاف کر چھڑے آئے۔ آمدنا دلال علیہ السلام جڑے نے، میرے آقا فرماندے نے، او قریشیو یا ایوہ الناس، قرآن میں تیری محبت دے قربان جاوا، یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ میرے آقا بیت اللہ دی دہلیز تے کھڑے قرآن دی اس آیت نو پڑھ دے نے، میرے آقا فرما دے نے، او مکے والے ہو میں تو انو معاف کر دیتا ہے، او کتنا اخلاق سی پیر میرے دا، کتنا او جاما قربان میں او دے اخلاق تو، گالیاں سن کے بھی مسکران دارے او جاما قربان میں او دے اخلاق تو، گالیاں سن کے بھی مسکران داریا۔ میرے آقا انج کر کے مسکرا رہے نے، جنہاں نے پتھر مارے نے، جنہاں میرے نبی تے ظلم کیتے نے، میرے آقا فرماتے نے ساری آدم دی اولاد ہے، او گولے کالے دا کوئی امتیاز نہیں جے۔ میرے آقا فرماتے نے انج کر کے میرے نبی دے ہاتھ اندر بیت اللہ دیاں چابیاں نے، بیت اللہ دیاں چابیاں میرے نبی دے ہاتھ اندر نے۔ میرے آقا فرماتے نے ہن میں بیت اللہ دیاں چابیاں دینیاں نے، میرے نبی دے 11,000 دا لشکر ہے، ہر بندے دی خواہش ہے مینوں بیت اللہ دیاں چابیاں مل جان، مینوں رب دے گھر دیاں چابیاں مل جان، میں رب دے گھر بیت اللہ دا نوکر بن جاواں، میں دا رکھوالا بن جاواں۔ میرے آقا فرماندے نے کتے بھی عثمان بن طلحہ انج کر کے مجمع دے وچ لڑکھڑاندا اٹھ پیندا ہے۔ میرے آقا فرماندے نے عثمان میں تینوں کیا سی نا ایک دن چابیاں میرے کول ہون گیاں، ایک دن آئے گا چابیاں میرے کول ہون گیاں، 10 اج چابیاں محمد دے ہاتھ اندر نے، تینوں چابیاں دتیاں سن مکے دیاں چودھریاں نے، میں تیرے کول واپس لے لیاں نے، ہن تینوں چابیاں آمنہ دا لال محمد دین لگائی، ہن تینوں چابیاں آمنہ دا در یتیم دین لگائی، ہن تینوں چابیاں دوواں جہاناں دا سردار دین لگائی۔ اے عثمان بن طلحہ اے پڑھ لے مکے حرم دیاں چابیاں تے قیامت تک چابیاں رہن گیاں تے عثمان بن طلحہ تیرے خاندان کولی رہن گیاں۔
آئے میں قربان جاواں چابیاں دے دیتیاں میرے آقا فرماتے ہیں او کتھے میرا کالا بلال ہے جیڑا نہ مکے دے چوکاں دے اندر مارا کھاندا رہیا ہے اے مکے دے چوک دے اندر انج لٹایا ہوندا سی امیہ کہندا سی کہندا امیہ تینوں مول لے آیا میں بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں تو پڑھ لیا کلمہ سنن اے پایا میں حضرت بلال اگوں آہو جی پکارتا نام محمد والا سینے نو ٹھاردا او بلال انج کر کے اٹھ پیندا ہے جڑا بلال مکے دے چوک اندر تو مارے آ جاندا ہے امیہ کہندا میں سنیا تو نبی دا کلمہ پڑھ لیا تے بلال کہندا پوج پوج بت ساری عمر لنگا لئی اور روزہ دے اندر رب نو راضی نہ کرن والیا نمازاں نہ پڑھن والیا اوے پوج پوج بت ساری عمر لنگا لئی رب تو بیگانے ہو گئے نہ عمری گوا لئی رب تو بیگانے ہو گئے نہ عمری گوا لئی شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی میں پڑھ لئی کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا سینے نو ٹھار دا میرے آقا فرماندے نے کتھے بلال انج کر کے بلال اٹھے جی سونیا فدا کا ابی و امی میرے آقا فرماندے نے بلال اے او مکہ جتھے اے چودھری سامنے جڑے کھڑے نے نا تینوں مار دے سن آج بیت اللہ دی چھت تے چڑھ جاتے توحید دیاں نغمے تے بانگا علاق دے ہون تواڈے علاقے دا بڑا ہی غریب بندہ ہوئے جنہیں تے بڑے ظلم کیتے ہون تے ایک دن ایسا ہے کہ اللہ انہوں عزتاں عطا کر چھڑے عزتاں دین والا کون ہے جنہاں نو یقین نہیں ہو نہ بولن تے باقی بولن عزت دین والا کون ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ من کان یرید العزت فللہ العزت جمیعا ساریاں عزتاں دا مالک کون ہے انج کر کے سارے کھڑے نے تے بلال بھی ہے میرے آقا فرماتے نے بلال چڑھا ذرا بیت اللہ دی چھت تے ہو میرے کالے بلال کیسا منظر ہوئے گا وہ چودھری نا کئی آپس سے گلاں کر دینے ٹائم نہ ہی ویندے تے چنگا سی الرحیق المختوم دے اندر لکھے ہے جنہ دے اندر ابو سفیان بھی سی حالانکہ مسلمان ہو چکے سن کہندے بھی میں کوئی گل نہیں کرنی کیونکہ جدوں بھی کوئی گل کرنا وا اللہ وحی دے ذریعے اپنے محمد نو دس دیندا ہے تے میں ہن کلمہ پڑھ چکا وا تے میں گل کوئی نہیں کرنی تے دوجے گلاں کر رہے نے تے میرے آقا فرماندے نے میں سن رہا تسی یہ گلاں کر رہے ہو تے بلال چڑھیا بیت اللہ دی چھت تے ہائے ہائے ساری زندگی جناب ابو بکر کہندے سنو بلال وہ تینوں جو اینا مارتے نے تے آہد آہد آہستہ کہہ لیا کر رب دا نا ہوڑی لے لیا کر کہندے نے ٹھیک ہے اگلا دن ہویا تے پھر انہاں مکے دے چوک اندر لمیاں پایا ہے حضرت ابو بکر کولوں دے ننگے کہندے نے او بلال میں تینوں کل بھی کہا سی کہندے نے ابو بکر ہن رب دے نام دی اچھی لین دی عادت پے گئی ہے آہستہ زبان تے آوندا ہی نہیں ہن مینوں عادتاں پے گئیاں نے رب دی توحید دا نام اچا لین دیاں تے بلال انج کر کے چڑھیا بیت اللہ دی چھت تے پڑھدا ہوئے گا اللہ اکبر ہائے اللہ منظر ہر منظر ویکھنا نصیب فرما دے اللہ اکبر واہ بلال میں تیری عظمت دے قربان جاواں اس واسطے کسی نے کہا نا کہ بھی شیر سنے میرا دل کردہ پڑھ دیا کالا رنگ تے اب سے دے رہنے والا وہ کالا رنگ تے اب سے دے رہنے والا
کیتا پیار بلال نے دل لا کے او کلمہ چھڑ دے بلال نو کہن کافر ہتھاں پیراں دیاں تلیاں وچ کل لا کے میں کلمہ نہیں چھڑنا او بلال کہے میں کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا دل لا کے اور رب نے حسن بلال دا ونڈ چھڑیا ہر ایک حور دے متھے تے تل لا کے بلال بیت اللہ دی چھت تے کھڑا ہے اور رب دی توحید دے نغمے پہ آگاندہ ہے آمینہ دے لال فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا انج کر کے بلال اپنی اونٹنی تے سوار ہونگے پچھے انج کر کے بانگیاں دیاں لینا لگیاں ہونگیاں انج کر کے موزنہ دیاں لینا لگیاں ہونگیاں اللہ کہنگے او بلال آجا میرے عرش دے پائے نال کھڑا ہو جا آج کہہ میری توحید دے نغمے آج کہہ رب دے سامنے مدینے اندر اذان کئی سی تے نبی نظر نہ آئے تے ڈگ پیا سے آج اذان کہہ آج آمینہ دا لال بھی سامنے وے تے تیرا رحمان بھی سامنے وے ہائے اللہ میں قربان جاواں میرے آقا علیہ السلام جیڑے نے انج کر کے جدوں بلال اذان کہندا ہے سامنے سارا نو معاف کر دیتا ہے کیونکہ مومن دی صفت ہے والکاظمین الغیظ والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین میرے آقا نے انہوں معاف کر دیتا تھے 9 بندے ایسے نے جنہاں دے بارے میرے نبی نے آرڈر کیتا بھی ہے بیت اللہ دے خلاف دے تھلے بھی ہونا انہوں قتل کر دینا ہے انہوں معاف نہیں کرنا انہاں دے وچ ابو جہل دا بیٹا اکرمہ بھی سی آ کے معافی منگدا ہے ویندا کہ رحمت دا سمندر ٹھاٹھ وچ آیا ہویا ہے ہائے ہائے جدو سمندر دیاں اپنیاں بہاراں ہون نا جدو سمندر دیاں اپنیاں ٹھاٹاں ہون رب دے حبیب دی مثال کوئی نا آمنہ دے لال جلال کوئی نا رب دے حبیب دی مثال کوئی نا آمنہ دے لال جلال کوئی نا او جدوں بولے کنا وچ رس گول دا او دی شان وچ رب دا قرآن بول دا او دے جیا صاحب کمال کوئی نا آمنہ دے لال جلال کوئی نا میرے آقا علیہ السلام فرماتے نے جا اکرمہ میں تینوں معاف کر دیتا ہے آیا نے کان والا حبار بن اسود آندہ ہے میرے نبی دے سامنے آ جاندہ ہے میرے آقا نو فرماندہ ہے سونیا میں نو پہچانے آنجے کہ نہیں پہچانے آئے میرے آقا فرماندے نے میں نہیں پہچانے آئے کہندہ ہے سونیا میں توڑی بیٹی سینو نو نیسا مارنے والا ہوں ایلی گل کیتی ہے میرے نبی دیاں کھاں ڈول جاندی نے میرے نبی نو اپنی بیٹی زینب دیاں گلاں یاد آ جاندیاں نے میرے نبی اپنی بیٹی زینب دے لمحات جڑے تکلیف دے اندر گزرے سن میرے آقا نو یاد آ جاندے نے میرے آقا نو بیٹی دا پیار یاد آ جاندا ہے کیونکہ میرے نبی دا بیٹا کوئی نہیں سی ایک کوئی بیٹا سی ابراہیم جڑا بچپن دے اندر فوت ہو گیا ہے میرے پیغمبر دیاں بیٹیاں ہی بیٹیاں نے تے میرے اللہ دیاں مرضیاں نے تے اللہ دیاں قدرتاں نے او چاہے تے بیٹے دے دے او چاہے تے بیٹیاں دے دے میرے آقا نو زینب دا پیار یاد آ جاندا ہے میرے آقا علیہ السلام اپنی بیٹی دیاں محبتاں یاد کر کے رون لگ پیندے نے اج بڈھا بابا بھی اپنی بیٹی نال بڑا پیار کردا ہے اوے اللہ دی قسم ہے جدوں بیٹیاں نو کروں ٹورن دا ویلا ہوندا ہے اج کر کے جدوں بیٹی نو پا پل ودا کردا ہے
بڑھا بابے انج ہاتھ کمبدا تے اپنی بیٹی دے سر تے رکھدا ہے کہندا نہیں بیٹی میں تینوں دنیا دیاں ساریاں چیزاں مل لے کے دے چھڑیاں نے اگر مینوں پتہ چل جائے فیصلہ آباد دی فلاں دکان تو تیرے نصیب بھی مل جانے نے اگر مینوں پتہ چل جائے پاکستان دے کسے کونے دے وچوں تیرے نصیب بھی مل جانے نے میں وہ بھی تینوں مل لے کے نال ہی دے دیندا اے ماپے اپنیاں بیٹیاں نال بڑا پیار کردے نے میرے آقا اپنی بیٹی زینب نال بڑی محبت کردے سن میرے آقا فرماندے نے ہے بار جا میں تینوں معاف تے کر دینا پر میرے سامنے نہ آیا کر مینوں بیٹی دا پیار یاد آ جاندا ہے اے بار میرے سامنے نہ آیا کر جا میں تینوں معاف کر دیتا ہے ادھروں ہے بار اٹھدا ہے ادھر ایک ہور آ جاندا ہے ایدا نام ہے واشی اینج کر کے سامنے آ کے بہ جاندا ہے رحمت دا سمندر ٹھاٹ دے اندر میرے آقا فرماندے نے کون ہے کہندا ہے سونیا میں تہاڈے چچا حمزہ نو شہید کرن والا میرے آقا دیاں ڈیکراں نکل جاندیاں نے رحمت للعالمین نبی روئی جا رہے نے میرے نبی نو اپنے چاچے دا پیار یاد آ جاندا ہے میرے آقا اپنے چچا حمزہ دیاں او پچھڑے دن یاد آ جاندے نے او گزریاں کڑیاں یاد آ جاندیاں نے میرے آقا فرماندے نے او واشی او میرے چاچے نے کی قصور کیتا سی او واشی تم میرے چاچے دا نک بھی کٹ دیتا تو میرے چاچے دا کان بھی کٹ دیتا تو میرے چاچے دی زبان بھی کٹ دیتی تو میرے چاچے دی آنکھاں کٹ دیتیاں تو میرے چاچے دا مسئلہ بنا دیتا او واشی میرے چاچے نے کی قصور کیتا سی کہندا سونے مینوں معاف کر دے میرے آقا فرماندے نے میرے آقا فرماندے نے او واشی جا میں تینوں معاف کر دینا کیونکہ مومن دی صفت ہے والقاسمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین میرے آقا نے واشی نو بھی معاف کر دیتا ادھرو ہندا ابو سفیان دی بیوی بڑے ترلے مارے ابو سفیان نے ہندا رحمت دا سمندر ٹھاٹھ ویچی کلمہ پڑھ لا تے نبی دی مریدنی بن جا کہندی ابو سفیان نہیں پڑھنا کلمہ رات گزریے تے گھر آئے نا ویکھیا تے ہندا سجدے دے اندر پے کے تے روئی جا رہی ہے ابو سفیان کہندے نے او ہندا اے اسی جن نے کلیجہ چبان دی کوشش کیتی سی امیر حمزہ دا ہندا میں تینوں کیا سی کلمہ پڑھتے تو پڑھیا نہیں اللہ دی قسم ہندا نے جواب دیتا جڑا سونے دے پانی نہ لکھن دے قابل ہے ہندا کہندی وے ابو سفیان تانوں اللہ فتح دیندا سی تسی شراباں پیندے سو تسی ڈھول ٹمکے گاجے واجے کردے سو نبی دے تے نبی دے یاراں نو اللہ نے فتح دیتی ہے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا رب دا قرآن کہہ رہے ہیں اندہ کہندی وے ابو سفیان نبی دے یارانو اللہ نے فتح دیتی ہے میں کی وینیا ساری رات سجدے دے اندر پہ کے اپنے رب دے سامنے روندے رہنے ساری رات سجدے دے اندر پہ کے اپنے رب دا شکریہ ادا کردے رہنے انہاں دے سجدیاں وال ویکھ کے انہاں دے رکوعاں وال ویکھ کے انہاں دے رونے وال ویکھ کے اندا کے کہندی ہے سونیا معاف کر دے وما ارسلناک الا رحمتا للعالمین میرے آقا اینو بھی معاف کر دیندے نے اللہ نے 17 رمضان نو اے مکہ فتح کر کے میرے نبی دے سارے دکھاں تے مرم رکھ دیتی میرے آقا نو فرمایا سونیا اج میں سب کچھ تواڈے قدماں دے اندر ڈھیر کر دیتا ہے مکہ دے چودھری تے دلیر سارے اج نظراں چکائیاں نے تے 2000 دا لشکر میرے نبی دی رحمت دا سمندر ویکھ کے میرے نبی دا اخلاق ویکھ کے میرے نبی دا کردار ویکھ کے میرے نبی دی گفتار ویکھ کے میرے نبی دے چال چلن ویکھ کے میرے نبی دی
صافی دا انداز ویکھ کے سارے پڑھتے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد انک رسول اللہ، سارے کلمہ پڑھتے نے تے آمنہ دے لال دے مرید بن جاندے نے۔ اللہ سانو بھی ایسا کردار بنانے دی توفیق عطا فرما۔ اللہ جس 17 رمضان ہے میدان بدر دے اندر تو صحابہ نو فتح دیتی، میری تے تہاڈی اماں جان سیدہ عائشہ، میرے نبی دی پیاری حمیرہ، میرے نبی دی پیاری اہلیہ عائشہ، وہ بھی اللہ نو پیارا ہو گئیاں، اور میرے تہاڈے محبوب لیڈر قائد خطیب فقیر قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ وہ بھی رب نو پیارے ہو گئے۔ انہاں دا 5 بجے جنازہ ہے شیخ کالونی محمدی مسجد کے اندر، کوشش کرے جے انشاءاللہ پہنچو گے نا، انشاءاللہ یار پہنچنا انشاءاللہ، پہنچو گے نا انشاءاللہ۔ آج کسی دا جنازہ پڑھے گا نا، کل کوئی تیرے جنازے دے اندر بھی آئے گا۔ آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے جہاں، ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان، خون کا گارا اینٹیں اس کی ہڈیاں، چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسماں، موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی۔ ایک نہ ایک دن تیرا میرا نام بھی اور مردیاں دے اندر ہونا ہے۔ پھر کسی سب تو پہلو جڑا بندے کو کچھ کھویا جاندہ ہے وہ دا نام ہوندا ہے۔ کوئی نہیں کہندا بھی کاری نو نوایا جے کہ نہیں، سارے کہن گے میت نو غسل دتا جے کہ نہیں دتا، او میت دا جنازہ پڑھیا کہ نہیں پڑھیا، وہ تیرا تے میرا نام ہی ختم ہو جاندہ ہے۔ انشاءاللہ آئندہ جمعہ انشاءاللہ بشرط زندگی اگر زندگی رہی تو فکر آخرت دے عنوان تے انشاءاللہ پڑھاواں گے، کیونکہ رمضان دا آخری جمعہ ہے۔ ہو سکتا ہے مومن مسلمان روزہ رکھ کے دل نرم ہوئے نے، قرآن دیاں تلاوتاں کر کے دل نرم ہوئے نے، ہو سکتا ہے کوئی ایک بات میرے تے تواڈے دلاں تے اثر کر جائے۔ انشاءاللہ وعدہ کرو بھی آئندہ جمعے اسی ٹائم نال آواں گے انشاءاللہ، انشاءاللہ وعدہ کر دے ہو نا۔ اللہ دی رحمت نال آخرت دی فکر کہ آخرت دے اندر کی ہونا ہے، موت دیاں کیڑیاں سختیاں نے، میدان محشر دے اندر کی ہوئے گا، انشاءاللہ اللہ دی رحمت دے نال کتاب و سنت دی روشنی دے اندر انشاءاللہ پڑھاواں گے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔